محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورا سیالکوٹ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415 الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان اللہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا أنتما ومن اتبعكما الغالبون سبحان اللہ سبحان اللہ ویر ویران دے دردی ہندے ماشاءاللہ ماشاءاللہ تے ویر ویران دیاں باہاں ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیاں باہاں باپ سران دے تاج نے ہندے تے ماواں ٹھنڈیاں چھاواں اے باپ مریں گے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا اتے
تے پنچھی گھران آئے او نیام دے محمد بخشا تے موت جنانو لے جائے کپڑا پھٹیں گے تے لائیے ترو پا آفا جی کپڑا پھٹیں گے تے لائیے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج محمد بخشا ویراں باج محمد بخشا کی مرنا تے کی جینا اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے ایکو کٹ کر کے سادہ بات چلاؤ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آواز کھولو امام اعظم مرشد اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات آج دا عظیم و شان بے مثال پروگرام مسجد انتظامیہ جماعتی نمازی جن جن بھائیاں نے محنت کوشش کر کے پروگرام رکھے ہیں اور محترم جناب رانا محمد الیاس صاحب خطیب مسجد حاضہ اللہ پاک پنڈ والے گاؤں والے تمام بھائیاں دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے بھائی دا کی نام بھائی عثمان صاحب بھائی محمد عثمان صاحب حافظہ اللہ تعالی ایڈوکیٹ بھائی عثمان ایڈوکیٹ حافظہ اللہ تعالی اور دیگر دوست احباب معاونین حضرات اسان تمام بھائی اللہ پاک سبنا تے راضی ہو جائے اچھی آمین کو حضرات علاقے دی پہچان ساڑی جند جان انتہائی قابل احترام حضرت مولانا حافظ شہاد محمود باجوہ صاحب حافظہ اللہ تعالی اسٹیج تے تشریف فرمانے قاری امجد جاوید صدیقی صاحب جماعت دے عظیم مبلغ بھی اور نعت خان بھی وہ میرے بعد انشاءاللہ آج حاضری لان گے ملک دے نام بر علماء خطاب فرمان گے حضرت مفتی عاصم مفتی جماعت مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی وہ بھی تشریف لا چکے نے علماء کافی کثیر تعداد اندر تشریف فرمانے توجہ میری طرف رہے میں کوئی چند گزارشات تواڈے سامنے میری آج دی گفتگو میرا مضمون جو تھوڑے منٹاں دے اندر میں تواڈے نال گل کرنی ہے بھائی جیسا کوئی نہیں بھائی جیسا کوئی نہیں ویر ویران دیاں باواں ہوندیاں ویر ویران دیاں باواں ہوندیاں نے اس حوالے نال کوئی چند گزارشات حضرات گوڑے گٹے جھڑ دے ہو توجہ نال تے تھوڑا تھوڑا میرے قریب ہو کے بہو خان تاکہ مسئلہ سمجھان اندر آسانی پیدا ہوئے بچے بیٹھے رہن تے ذرا سیانے قریب قریب آن خواہ دائیں بائیں تو تمام دوست احباب آؤ خواہ ذرا قریب قریب اے جگہ خالی ہے میرے قریب جگہ خالی ہے جگہ پر کرو شاباش شاباش آجو آجو تمام بھائی تھوڑا تھوڑا قریب قریب تشریف لے آؤ ویر ویران دیاں باواں ہوندیاں بھائی جیسا کوئی نہیں انشاءاللہ اس حوالے نہ چند گزارشات قرآن پاک دا جڑا میں مقام پڑھے ہے ادھر میری طرف دیکھو حضرت سیدنا موسیٰ علیہ السلام نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس کائنات اندر جڑا سکے پرا دا سب تو
وڈا خیر خواہ جو کائنات اندر گزرے ہے پتا والا تو انہوں کون ہے او رب دے پیغمبر موسیٰ نبی نے سکے پرہار نال جنہ خیر خواہی حسن سلوک دی اخیر کر دیتی حضرات اے رب دا او پیغمبر موسیٰ ہے آپ خود چھوٹے نے بڑا پرا ہارون ہے تے حضرت موسیٰ نے پرا دینا حسن سلوک کر دیا خدا دی قسم اللہ پاک دے کولوں اپنے سکے پرا واسطے نبوت مانگ لئی ہے فرمایا اللہ میرے سکے پرانو بھی نبی بنا دے رسول بنا لے یا اللہ نبوت عطا فرما حضرات این دے نالو بڑا منصب کائنات اندر نہیں این دے نالو بڑی خیر خواہی نہیں حضرت موسیٰ پیغمبر اپنے پرا واسطے رب کو لو نبوت مانگ رہے اور اللہ ذوالجلال اگے دعاواں کر رہے اشدد بھی عذری یا اللہ میری کمر کس دے میرے بازو مضبوط کر دے نبوت دا بوجھ بڑا پارا بوجھ ہوتا ہے میرے کو اٹھایا نہیں جاندہ یا اللہ میرے پرانو نبی بنا دے میرے پرانو میرے ماں جمع ویرنو بھی رسول پیغمبر تے نبی بنا لے اللہ پاک فرماندے نے موسیٰ گھبران دی ضرورت نہیں قال اسانا شد عصودہ کا بے اخی کا موسیٰ میں تیرے پرا ہارون دے ذریعے تیرے بازوانو مضبوط کر دیتا ہے تیریاں باواں مضبوط کر دیتیاں نے تیرے پرا ہارون نو میں رب نے تیرے بازو بنا دیتا ہے باواں بنا دیتیاں نے ویر ویران دیاں باواں ہویا کر دیاں نے اللہ کرے اسی خونی رشتیاں دی اہمیت نو سمجھن والے بن جائیے حضرات اس کائنات اندر ماں باپ تو بعد محبت اور پیار اندر گوندیا ہویا جڑا عظیم رشتہ ہے اے بھائی بھائی دا رشتہ ہے خدا را خونی رشتیاں دی اہمیت نو جانیا کرو پہچانیا کرو آمینہ دے لال جناب محمد آنکھو صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماندے نے بڑا پرہا چھوٹے واسطے باپ دی منند ہوندہ ہے اینج ادب کیتا جائے جے میں باپ دا ادب کیتا جاندہ ہے تے جڑے چھوٹے پرہا نے اے وڈے واسطے اینج ہوندے نے جے میں اولاد ہویا کر دی ہے اولاد دی منند نکی نکی گل تو ایمیں لڑائیاں نہ پایا کرو معمولی گل تو جھگڑے نہیں مرن جیون ختم ہے سکے پرہا لین دین ختم ہے اے مر گیا میں دا جنازہ نہیں ہو پڑھنا میں مر جاوا اے میرے مرے دا منہ نہ ویکھے توبہ اللہ میری توبہ اے دے منڈے دی شادی میں نہیں ہو جانا ساڑی کڑی دی شادی میں نہیں ہو بلانا مکمل بائیکاٹ ہے اور بائیکاٹ یہودی کرن سکھ کرن ہندو کرن چلو کوئی گل بندی ہے اونا واسطے کوئی اصول نہیں مسلمان بندے بائی کاٹ کریا کر دے بولو آمینہ دے لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی پرا کسے پراتے تین راتاں نالو ود نراز نہ ہوئے کوئی پراتے کسے پراتے تین راتاں نالو ود کے نراز نہ ہوئے اے ملاقات کرنے اس حال اندر ایک دا منہ ادھر ہوئے دوجے دا ادھر ہوئے اے تین راتاں نالو ود جائز ہے نہیں دوسری روایت آقا فرماندے نے دو بندے حضرات سر سوموار اور جمعرات والے دن ہر بندے دا نامہ اعمال اللہ پاک دے ہاں جاندہ ہے دو ایسے بندے نے جنہ دا نامہ اعمال اللہ پاک قبول نہیں کردہ عرشان دے دروازے بند ہو جاندے نے اور اللہ انہ دا کوئی عمل بھی قبول نہیں کردہ انہ دعا چو پہلے نمبر تے حضرات مشرک بندہ جڑا شرک کردہ ہے مشرک دا کوئی عمل قبول نہیں دوجے نمبر تے آقا فرماندے نے او دو پرا جو آپس اندر لڑے ہوئے نے بول چال بند ہے ناراضگیاں نے اللہ ذوالجلال فرماندے نے جب تک کہ پرا ایک دوجے نو معاف کر کے سلو نہ کر لین اتنی دیر تک میں نہ دی کوئی نیکی قبول نہیں کرنی حضرات میری طرف ایک آجے یہ تھے 3 دن تے دور دی گل سالاں دے حساب نال مہینیاں دے حساب نال بلکہ مرن جیون ختم ہے لین دین ختم ہے مکمل بائیکاٹ حالا ایمان والے مسلمان
قربان بندے اور لڑائی جھگڑا تے مکمل بائیکاٹ کریا کر دے جے وعدہ کاٹا ہو جائے فوراً ان ناراضگیاں ختم کر کے سلو کر لیندے نے قرآن آمد ہے فرمایا الذین ينفقون فی السرائے والسرائے والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین اللہ ذوالجلال فرما رہے نے تھوڑا جانا ساؤنڈ ساکی ساؤنڈ سسٹم واس دعا کرو اللہ پاک برکتاں دے تھوڑا جانو آواز کھولو سونا کر کے جلاؤ مزہ آنا چاہیے حضرات میری طرف کھیا جے تنگی اندر آسانی اندر اللہ پاک دی راہ اندر خرچ کرن والے والکاظمین الغیظ غصے نو پی جان والے والعافین عن الناس درگزر کرن والے معاف کر دین والے اللہ پاک نو بڑے پسند نے غصے نو پی جان والے حوصلہ کرن والے معاف کر دین والے اللہ پاک نو بڑے پسند صحیح البخاری دی روایت سنو حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ نو حدیث دے راوی نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے میرے پاک پیغمبر تشریف فرما گلتیاں نہ سنیاں جے حضرت ابو درداء فرماندے نے رسی اللہ تعالیٰ نو نبی پاک ویکھ رہے نے ویندے پینے حضرت ابو بکر صدیق رسی اللہ تعالیٰ نو اپنی تے بند چادر دا پلو پکڑے ہے اتانو چکے ہے تے آمینہ دے لال دی طرف ترے ہوندے نے میرے آقا نے منظر ویکھے آقا فرماندے نے صحابیو اینج لگ داوے جویں میرا یار ابو بکر کسے نہ ناراض ہو کے آ رہے ہیں کسے نہ جھگڑا کر کے ناراض ہو کے آ رہے ہیں ابو بکر تردہ تردہ نبی پاک دے گول آیا ہائے میرے اللہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نو یاران ال پیار کتنا ہے حضور نو کتنا پیار ہے میرے آقا انداز تے تور ویک کے پہچان لیندے فرمایا ناراض ہو کے آ رہے نے ابو بکر قریب آئے میرے آقا دے کولا کے بہ جاندہ سلام عرض کیتی بہ گیا آقا فرماندے نے ابو بکر یار گل کیے ابو بکر آندے نے رو کے نالے روئی جاندے نالے فرمائی جاندے محبوب جی آج گفتگو کر دیاں میری تے عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی ناراضگی ہو گئی میں زیادتی کی تھی میں چڑک دیتا وعدہ میرا غلطی میری میں عمر ابن خطاب نو جھڑک دیتا عمر ناراض ہو کے اپنے گھر چلا گیا میں کچھ دیر سوچیا اے ابو بکر وعدہ تیرا زیادتیاں تیریاں غلطیاں تیریاں تو اپنے پرا عمر نو ناراض کر بیٹھا ہے ابو بکر رو کے آندے محبوب جی میں نالے سوچی جانا ارادہ کر لیا میں عمر کل معافی مانگ لوا میں تردہ عمر دے بوئے تے گیا دروازہ کھٹکھٹایا عمر نو میں کہا ویرا غلطیاں ہو گئیاں میں نو رب واسطے معاف کر دے اللہ واسطے معاف کر دے میں نو معاف کر دے عمر نے گل نہیں سنی معاف نہیں کیتا دروازہ بند کر لیا اے محبوب جی عمر نے میری گل نہیں سنی رضی اللہ تعالیٰ نو میں نو معاف نہیں کیتا سلو نہیں کیتی آقا فرماندے نے ابو بکر یار گھبران دی کوئی ضرورت نہیں چلو میں دعا کرنا رب تینو معاف کرے میرے آقا نے 3 مرتبہ دعا کیتی بخاری اندر لکھے ہے آقا فرماندے نے میرے اللہ اس میرے یار ابو بکر صدیق نو معاف کر دے یا اللہ میرے یار ابو بکر نو معاف کر دے یا اللہ میرے صدیق نو معاف کر دے 3 مرتبہ دعا کی تھی حضرات گل سنیا جے ادھر میری طرف دیکھیا جے ادھر کیے عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو اے سوچی پہ گئے آندے نے جو ہویا سو ہویا اب عمر ابو بکر میرے دروازے تے آکے معافی منگن آیا چلو جو ہو گیا سو ہو گیا ابو بکر میرے جد
तू बूहे ते चल के आया। उमर फरमांदे ने मैनू मुआफ कर देना चाहिदा सी, मैनू सुलह कर लेनी चाहिदी सी। मैं अबू बकर दी गल नहीं सुनी, मैं उन्होंने मजीद नाराज करके तोड़ दिता। हुण उमर सोच के आंदे ने चलो मैं अबू बकर भरा दे पिछे जाना वा, मैं मुआफियां मंग के सुलह कर लेना वा। हाय मेरे अल्लाह, हुण हजरत उमर इब्ने खत्ताब लभदे फिरदे ने, वाह नबी दियो यारो क्या तुहाडी अजमत है। फिर मैनू कुरान पढ़ना पएगा। मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कअन सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। नबी पाक दे यारां दी अजमत, नबी पाक दे परवानियां दी शान की है। आपस अंदर नरम गो कुफर दे मुकाबले अंदर सख्त ने, आपस अंदर नरम ने कुफर दे मुकाबले अंदर सख्त ने। यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। इमाम कायनात दे यार हर वेले अल्लाह पाक दी खुशनुदी हासिल करते हैं, अल्लाह पाक दियां रजामंदियां हासिल करने वाले। सुनो इधर मेरी तरफ वेखिया जे, शागिर्दी जिन्हां ने प्यारे दी कीती उमर सारी अंदर नज़ारे ते बीती, नज़ारे ते बीती, अशारे ते बीती, मेरे सोने नबी दे दीवारे ते बीती। और नबी जी दिया फौजां कतारां दे साथी, ओ गारां दे साथी, नहारां दे साथी, मेरे नबी जी दे यारां नु जो मंदा सुनासी, कसमे खुदा दी जहन्नम नु जासी। ए कौन लोग ने? यब्तगून फज़लन मिनल्लाहि व रिज़वाना। उमर इब्ने खत्ताब रज़ी अल्लाह तआला नो ए लभदे इत्थे नबी पाक दे कोल आ जांदे ने। मेरे आका ने वेखिया उमर आ रहे, हुण गल सुनिया जे, आका वेंदे ने उमर आ रहे हैं रज़ी अल्लाह तआला नो। नबी पाक नो गुस्सा चढ़ गया, चेहरे ते गुस्से दे आसार, आका नाराजगी चेहरे ते आसार नजर आ रहे ने। सहाबा वेंदे ने उमर करीब आएगा, नबी पाक उमर नू झिड़कणगे, कुछ ना कुछ कहणगे। हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने ए मंजर वेखिया, उठ के नबी पाक दे सामने गोडे ए जमीन ते रख के गोडियां पार बन के बह के इंज हाथ बन ले। अबू बकर नाले रोई जांदा नाले आंदा सोहणियो अल्लाह दा वास्ता जे मेरे वीर उमर नू कुछ ना किया जे, गलतियां मेरियां सन। सोहणियो उमर नू कुछ ना किया जे, गलतियां मेरियां, ज़्यादतियां मेरियां सन। उमर नू कुछ ना किया जे। माशाअल्लाह उलमा तशरीफ ले आए ने, मोहतरम जनाब फाज़िल नौजवान डॉक्टर सैफुर रहमान आसिम साहब हाफिज़हुल्लाह ताला, और मोहतरम जनाब खतीब इस्लाम हजरत मौलाना अब्दुल गनी मुहम्मदी साहब गुजरांवाले तो हाफिज़हुल्लाह ताला। इंशाअल्लाह उलमा मेरे बाद खताब फरमाएंगे। इधर मेरी तरफ देखिए जे, इमाम कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे सामने गोडे जमीन ते लाए ते अबू बकर हाथ बन के आंदे ने। सोहणियो उमर नू कुछ ना आखो, उमर नू कुछ ना कहा जे, गलतियां मेरियां, वादा मेरा, ज़्यादती मेरी है। उमर नू कुछ ना कहा जे। मेरे पाक पैगंबर कुछ नरम हो गए, मेरे आका दा गुस्सा मठा होया है। हजरात इधर मेरी तरफ वेखिया जे, उमर करीब आके बह
گئے صحیح البخاری ہے ایک دو گلاں میرے پاک پیغمبر نے ضرور کیتیاں نے آقا فرماندے نے صحابیو گل سن لو اللہ پاک نے مینوں تہاڈی طرف نبی رسول پیغمبر بنا کے بھیجے ہیں اور سنو پروانیو میرے آقا فرماندے نے جدوں نبی رسول بنا کے رب نے میری تہاڈی طرف مینوں بھیجیا کائنات دے لوکاں نے میری تکذیب کیتی میرے یار ابو بکر صدیق نے میری تصدیق کیتی آکھو رضی اللہ آؤ جو قائد محترم ہے تشریف قائد محترم قائد اہل حدیث فخر اہل حدیث ناظم اعلیٰ مرکزیہ ضلع سیالکوٹ ناظم تبلیغ صوبہ پنجاب الحمدللہ مفتی عاصم مفتی جماعت مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لے آئے نے حضرات علماء آ رہے نے اس سلسلہ جاری رہے گا ادھر میری طرف ایک تہاڈی توجہ ہے میری طرف توجہ ہے ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا پھر گو ربا تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا ذکر کی کر اوندے حسن و جمال دا ذکر کی کر اوندے حسن و جمال دا جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا جگ سارا اوندا تابیدار ویکھیا ربا تیرا نبی نال پیار ویکھیا اللہ تیرا نبی نال پیار ویکھیا سب نالوں سونا تیرا یار ویکھیا حضرات اگلا جملہ بڑا کمال امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا اما عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا اس ٹکڑے وچ وسوہا والا مکھڑا یارہ نال ستا اوتھے یار ویکھیا یارہ نال ستا اوتھے یار ویکھیا ربا تیرا نبی نال پیار بات دور نہ جائے ادھر میری طرف ویکھو عمر ابن خطاب سوچی جاندے نے میں ابو بکر کل معافی مانگ لواں لب دے حضرات نبی پاک دی مجلس اندر آئے تے میرے آقا دے چہرے تے غصے دے اثار صحیح البخاری حضرت ابو بکر اٹھ کے گوڈے زمین تے لائے ہاتھ بن کے آندے نے محبوبہ اللہ دا واسطہ جے عمر نو کچھ نہ کیا جے غلطیاں میریاں وعدہ میرا عمر نو کچھ نہ کیا جے میرے آقا کچھ نرم ہوئے لیکن ایک دو گلاں ضرور کی تیاں صحیح البخاری اندر لکھے ہیں آقا فرماندے نے صحابیوں اللہ پاک نے میں نو نبی رسول بنا کے مبعوث فرمایا کائنات دے لوکاں میری تکذیب کی تھی ایک میرا یار ابو بکر ہے جن نے میری تصدیق کی تھی رضی اللہ تعالیٰ عنہ دوجی گل آقا فرماندے نے یارو اے میرا یار ابو بکر جدو دنیا میں نو چھٹ گئی دنیا میری مخالف سی میرے یار ابو بکر نے جانتے مال دے ذریعے میرے تے بڑے احسان کیتے اتنے احسان کیتے نے میں دنیا اندر اپنے یار ابو بکر دے احسانہ دا بدلہ نہیں ہو دے سکیا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ابو بکر دے احسانہ دا بدلہ آپ ہی دے گا اور تیجی گل آقا فرماندے نے حضرات ادھر میری طرف کھیا جے آقا فرماندے نے صحابیو کیا میرے مونو کیا میری خاطر ایک میرے یار ابو بکر نو تسا چھوڑ نہیں سکتے اور نوجوانوں تے بابے ہو خدا دی قسم پرے پنچیتان دے اندر بہنے والو آندے ہونا یار اینو چھڑ دے ساڑھے مونو اینو معاف کر دے اے ساڑھے چار تیلیاں دا لحاظ رکھ لیں اساں چار پرا تیرے بوئے تے چل کے آئے ہیں معاف کر کے سلو کر لے چل مٹی پا آندھی ہونا اے ہی انداز ہے میرے آقا فرماندے نے صحابیو کیا میرے مونو کیا میری خاطر تساں ایک میرے یار ابو بکر نو چھوڑ نہیں سکتے
سکتے. ایک یار ابو بکر نو خدا دی قسم صحابہ روئی جان دے ڈیکران نکل گئیاں. ابو دردہ فرماندے نے رضی اللہ تعالیٰ نو آج دے دن دے بعد جب تک ابو بکر صدیق زندہ رہنے رضی اللہ تعالیٰ نو کسے صحابی نے پھر ابو بکر نو ناراض نہیں ہو کیتا. حضرات میں دس رہے ہیں والقاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین. پراوانا ناراض نہیں ہوندے, پراواں نال بائیکاٹ نہیں کرتے, پراواں دیاں باواں ہوندیاں نے, ویر ویران دے دردی ہویا کرتے نے. حضرات میری طرف دیکھو, سکے ماں جمع ویر ایک دوجے نہ بائیکاٹ کر کے بیٹھے نے. حضرات میری طرف دیکھو, غلطیاں نہ سنو. کوئی غیر مسلم بائیکاٹ کرے تے کوئی اصول نہیں. مسلمان بندہ ہے 3 راتاں نالوں ود ناراض ہونا, 3 راتاں نالوں ود ناراض ہونا تے جائز ہی نہیں. ایدر ویکھیا جے 2-3 چھوٹے سکے پرا نے وڈے پرا دا گریبان پھڑے ہیں, کوئی چپیڑا ماری جامدہ ہے, کوئی زمین تے حضرات لٹا لیندہ ہے, کوئی ڈانگا ماری جامدہ ہے, ظلم زیادتی کری جامدے. اے زمین ساڑی, اے مکان ساڑا, او فوٹو بدلے لڑن والے ہو, مرلے بدلے لڑن والے ہو. آقا فرمان دینے وڈا پرا باپ دی منند ہوندہ ہے, وڈا پرا ابو دی منند ہوندہ ہے. اے بڑا پرائے حضرات چھوٹے زیادتیاں کری جامدے. بڑا رو کے آندہ چھوٹے ہو میں تواڈے تے ہاتھ نہیں چکاں گا, میں تواڈا گریبان نہیں پھڑاں گا, لیکن ایک گل سن لو, آج ماں جمعی ہوں میرے تے تساں زیادتی کر رہے ہو. ایک وقت آنا ہے تساں بولانا ہے میں بولنا نہیں, تساں اٹھانا ہے میں اٹھنا نہیں. بڑا پرا نالے روئی جامدہ ہے نالے کئی جامدہ ہے. مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے, بے کے میرے کول پھر اپنے رونا ہے. مکے جدوں سا میرے مٹی دا میں ہونا ہے, بے کے میرے کول پھر سارے آن رونا ہے. آج سجن ساتھی بیلی چھڑی جانا وا, جیندے وچ رہندا سا او حویلی چھڑی جانا وا. اللہ جانے نال میرے, اللہ جانے نال تیرے, اگے کی ہونا ہے, بے کے تیرے کول تیرے اپنے رونا ہے. گھر گھر گلہ میری موت دیاں ہونیاں, ویکھ ویکھ اکھاں مینوں سب دیاں رونیاں. کفن دے وچ مکھ اپنا لگونا ہے, بے کے میرے کول پھر اپنے رونا. نکی نکی گل تو لڑائیاں کرنے والو, ماں جمع ویران نال بائیکاٹ کرنے والو, خدا را خونی رشتیاں دی اہمیت نو جانو. آج میں تو آٹے سامنے بھائی جیسا کوئی نہیں, ویر ویران دیاں باواں. کالا سنا شد عزودہ کا بے اخی کا, اللہ پاک فرماندے نے موسیٰ میں تیرے پرا ہارون نو تیرا بازو بنا دیتا, میں تیریاں باواں مضبوط کر دیتیاں. اور ویر ویران دے دردی ہم دے, تے ویر ویران دیاں باواں باپ سران دے تاجن ہم دے, تے ماواں ٹھنڈیاں چھاواں. ویر ویران دے دردی کیویں جنگ احد ہو رہی ہے. عمر ابن خطاب آکھو رضی اللہ
رضی اللہ تعالیٰ نو تلوار پکڑیے، ایک ہاتھ اندر ڈھال پھڑیے، ایک ہاتھ اندر تلوار دوجی ہاتھ اندر ڈھال، انج میدان جہاد غزوہ احد حضرات جنگ احد اندر لڑتے پے نے تے میرے پاک پیغمبر دی محبت اندر بد ود کے لڑتے پے۔ عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ نو ویندے نے سکا پرا عمر ابن خطاب دا چھوٹا ویر جن دا نام زید بن خطاب رضی اللہ تعالیٰ نو اے بھی لڑدا پیا تے زید کل کلی تلوارے ٹال کوئی نہیں۔ جدو عمر نے ویکھے ہے چھوٹے پرا کل دشمن دا وار ڈکن لی ڈھال کوئی نہیں تے خون نے جوش مارے ہیں نہیں ریا گیا۔ عمر جلدی نال کندے نال کندہ لایا آندہ ماں جمی ویرا اے میرے کل ٹال لے دشمن دے وار دے بچاؤ لی تینو کم آئے گی تے زید آندہ ویرا جے ٹال میں نو دے دیویں گا تے تو کدھر جائیں گا۔ عمر فرمان دینے یار میری خیرے میری خیرے میں شہادت جانا ہوں تو اے ڈھال لے بچاؤ واسطے کافی تے چھوٹا رو کے اندہ ماں جمعہ میں بھی تے شہادت جانا میری خیرے تو سا اپنے حفاظت لی اپنے کو رکھو۔ عمر آندہ بھائی جان اگر تو ٹال نہیں ہو لینی پھر میں بھی نہیں پکڑاں گا۔ عمر نے ٹال زمین تے سٹی دونوں ماں جمع ویر موڑے نہ موڑا لا کے امام کائنات دی محبت اندر میدان احد اندر لڑی جان دے لیکن مرضی اللہ پاک دی حضرات تھے غازی بن کے واپسی آئے چند دن گزرے لے وقت گزردہ جاندہ ہے حضرت ابو بکر صدیق دا دور آیا رضی اللہ تعالیٰ نو جنگ یمامہ مسلمہ قذاب دے خلاف سرکوبی حضرت زید بن خطاب شرکت کر دینے حضرات محدثین ہم دینے زید دا قد بڑا لمبا انتہائی طویل قد دے بڑا اچھا لمبا قد دے لڑدیاں جنگ یمامہ دے اندر شہید ہوئے شہادت دیاں خبریں جدو مدینے پہنچیاں عمر نہ ڈال ہو گئے غم اتنے نالے روئی جام دیتے نالے کئی جام دینے اور ویر زید چاندہ میسا لیکن میرے نالو شہادتاں پہلا تو لے گئے ہیں یار جدائیاں دے گئے ہیں تے اعلیٰ مقام تے میرے نالو پہلے پہنچ گئے ہیں جدو سویرے سویرے خدا دی قسم لوگوں میں ذمہ داری نال گل کر رہے ہیں سویرے سویرے مدینے اندر ہوا چل دی حضرت عمر روکے آندے مدینے والے ہو اس ہوا دی اندر مینو میرے ماں جمع ویر زیدیاں خوشبو آ رہیاں ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیاں باواں نہیں سمدے حضرت حسن و حسین ماں جمع ویر نے رضی اللہ تعالیٰ نو آکھو رضی اللہ تعالیٰ عنہما دونوں سکے ماں جمع ویر میرے پاک پیغمبر دے نواسے نے جنتی جوانہ دے سردار نے علی پاک دے بیٹے سیدہ فاطمہ دے لختے جگر رضی اللہ تعالیٰ عنہما حسنین کریمین بڑے پرا حسن زہر دے دیتا گئے ہیں زہر دی وجہ نال آخری ساماتے لیٹے نے چھوٹا ویر حسین امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آئے وڈے پرادہ سر چکے ہیں اور نکی نکی گل نال پرانو کنڈ کر کے بائی کاٹ کرن والے ہو خدا رہا ادھر میری طرف ایکھو گل تیان نہ سنو حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نے ماں جمع ویر حسن دا سر چکے ہیں گود اندر رکھیا تے متھا چمی جاندے نالے روئی جاندے نے آندے نے ویر کی آلے حضرت حسن پاک آکھو رضی اللہ ماشاءاللہ حضرت پروفیسر خطیب اسلام محبوب عوام ڈاکٹر پروفیسر عتیق اللہ عمر صاحب پروفیسر عتیق اللہ عمر صاحب حافظ اللہ تعالی شیخ محترم تشریف لے آئے نے حضرات ادھر میری طرف ایک ہے جے میں دس رہے ہیں ویر ویران دے دردی ہندے تے ویر ویران دیا باواں باپ سران دے تاج
نے ہوندے تے ماواں ٹھنڈیاں چھاواں حضرات اگلا جملہ بھی تیار نہ سنیا جے اوے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے دیگر ویلا اتے پنچھی گھرانو آئے او نیاں دے محمد بخشا تے موت جنانو لے جائے اوے کپڑا پھٹے تے لائے ترو پا تے دل پھٹے کس سینہ بھائیاں باج محمد بخشا کی مرنا تے کی جینا سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ آندے نے ماں جمع ویر حسن نو کیا ویرا کی آلے حضرت حسن پاک آندے نے اوے ماں جمع ویر زہر تے اگے بھی میں نو بڑی مرتبہ دیتی گئی ہے میرے ویرا اس مرتبہ میں نو زیادہ دے دیتی گئی اے بھائی حسین میں ہونے ہی قضائے حاجت نو گیا ہوا ایک میرے جگر دا ٹکڑا زہر دی وجہ نال کٹ کے پخانے دی راہ بار نکل گیا ہے تے میں لکڑی دے نال اس ٹکڑے نو تھل پھتل کر رہا سا ویرا انج لگ دائی ان جویں میریاں تیریاں جدائیاں اور میریاں تیریاں جدائیاں نے حضرات سیدنا امام حسین نالے روئی جام دے نالے رو کے آندن ویر اے بھائی جان تو انو زہر کنے دیتا ہے اندہ میں نو ذرا نا دس دے ہو کنے زہر دیتا ہے حسن پاک فرمان دینے بھائی جان کی آکھیں گا یار میں تینو نا دس دے تو کی کریں گا سیدنا حسین پاک رو کے فرمائی جام دے ویرا خدا دی قسم میں انہوں قتل کر دیاں گا انہوں میں دنیا تے زندہ نہیں ہو رحم دیاں گا جنہیں میرے پرانو دکھ دیتا ہے جنہیں میرے ویر نو تکلیف دیتی میں قتل کر دیاں گا اے میرے کل دکھ برداشت نہیں ہو رہا یار میں نو اندہ نا دس دے حسن پاک حوصلہ دیں دیاں فرما رہے نے اے ویر حسین حوصلہ کر جندہ نام میرے زین اندر ہے اگر واقعی او میں نو زہر دین والا تے بدلہ لین نالوں میرے تیرے نالوں اللہ پاک زیادہ سخت ہے رب زیادہ سخت ہے اللہ پاکا پہ بدلہ لے گا تے بھائی حسین گل دوجی سن لے جے او بندہ ہے ہی نہیں او بندہ بے گناہ ہے میں اندہ نام دس کے قتل کروا دے وانا حضرات میری طرف کھیا جے حضرت حسین پاک نو دکھ برداشت نہیں ویر دا دکھ ویک کے روئی جام دے ویر ویران دے دردی ہم دے تے ویر ویران دیاں باواں حضرات میری طرف کھیا جے ایتھے میاں عبدالستار مرحوم رحمت اللہ علیہ نے بڑے پیارے جملے لکھے نے وہ جملے بھی ذرا تیان نہ سن لے آجے انہا جملیاں دی اندر اللہ جان دا دکھ بڑا ہے ان جملیاں دی اندر درد بڑا ہے میاں عبدالستار مرحوم فیروز بٹوان دا بابا جتھے لیٹے اللہ کروڑا رحمتہ نازل کرے گل بڑی اخیر کر گئے نے معمولی بات تو چگڑے کرنے والو اپراما
روزانہ ناراضگیاں بائیکاٹ کرنے والوں، خدا را اللہ کو ڈر جاؤ، ناراضگیاں ختم کرو۔ پر آپ راواں دیاں باواں دیاں اور ویر ویرانہ لڑائی جھگڑے انتقام نہیں لیندے، بدلے نہیں لیندے، پر آپ راواں دا برا نہیں سوچیا کرتے، ایک دوجے دے دردی اور دکھی ہوندے نے۔ میاں عبدالستار رحمت اللہ علیہ پتہ کی آمدے نے، دنیا اندر خدا دی نعمت تے برکت نال بھیراواں، دنیا اندر خدا دی نعمت تے برکت نال بھیراواں، سایہ رحمت باپ پیارا تے ماواں ٹھنڈیاں چھاواں، بھائیاں نال آرام دلانو، بھائیاں نال آرام دلانو تے اکھاں فیض پچاون، دل دیاں اکھاں راضی ہون تے ویخ زیارت بھائیاں، بھیڑ پئی سب بھیڑ یعنی دکھ پریشانی ٹینشن پریشانی آئی سب حاضر ہون تے بھائی ماں پیو جائیں، بھیڑ پئی سب حاضر ہون بھائی ماں پیو جائیں، اور ہزاراں دوست ہون جد قد پرائیں، ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں بائی، کال سنشد عصدک بأخیک، ایک دوجے دے کارن بھائی ایک دوجے دیاں بائی، جس دم قبری داخل ہوئے قدر آوے تدائی، میت نو گل لاون بھائی تے نال محبت رون، دوست یار بیماری اندر تے ورلے ورلے حاضر ہون، عبدو ستارہ تو بے شک سب باتاں سچ آنکھ سنائیاں، درد مندانو معلوم حسن تے پیش جنام دے آئیاں، میرے والد محترم مولانا محمد ادریس عتیق حافظہ اللہ تعالی بہاڑی تو جماعت دے عظیم مبلغ اور سینئر نائب امیر مرکزی جمعیت بہاڑی حضرات، میرے بزرگاں نے بھی 2-3 جملے لکھے نے، وہ بھی اکثر پڑھیا کر دے، بجلی تو بجلی جمعرات والے دن میں لکھوا رہا سا، ادھر میری طرف دیکھو والد محترم اکثر جملے پڑھیا کر دے، پرانے پنجابی دے بزرگ اے جملے والد صاحب دے نے، اے جملے بھی 2 سن لو، بزرگ فرمایا کرتے نے، کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے، کھنڈ باج نہیں ہوندے تے حضرت مفتی صاحب جملہ بڑا کمال، کھنڈ باج نہیں ہوندے تے شربت مٹھے، گھیو باج نہیں ہوندیاں چوریاں نی، پتراں باج نہیں ہوندہ نام اچا، بھائیاں باج نہیں ہوندیاں جوڑیاں نی، نت نہ می نت نہ مجھاں گاواں نت نہ ساوے تلڑے نی، روزانہ بارش نہیں ہوندی تے پورا سال لیاریاں دودھ نہیں دیندیاں، نت نہ می نت نہ مجھاں گاواں نت نہ ساوے تلڑے نی، نت نہ بابل دا راج اڑیے نت نہ ہتاں دے چھلڑے نی، حضرات
हदरात वीर वीरां दियां बावां निकी निकी गल तो एवें लड़ाइयां झगड़े बाई काट लेन देन मरण जीवन मुका के ना बिया करो। वल काज़िमीन अल गैज़ वल आफीना अनिन नास, हौसला गुस्से नू पी जाना। खुदारा दरगुजर भी किसी चीज का नाम है। 3 दिनां नालों वध कोई मुसलमान बंदा एक दूजे ते नाराज नहीं हुंदा ते असी की बनेगा साडा जो हजरात मुकम्मल बाइकाट करके मरण जीवन खत्म सालां दे हिसाब नाल खुशियां कमियां असी अलहदा करके मुका के बैठे हैं। हालां विचों साडियां लड़ाइयां बहुतियां नहीं, इतने मजलूम भी नहीं, इतना जुल्म भी साडे ते नहीं होया कि असी मरण जीवन मुका के बैठे हैं। और भरा भरावां को बदला नहीं लेंदे, भरा भरावां को इंतकाम नहीं लेंदे। कुरान चो एक छोटी जी बात अर्ज करा मिसाल दिया ते बात खत्म करा। इधर मेरी तरफ देखो, इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह हजरा कुरान पाक देखो सल्लल्लाहु अलैहि वसल्लम हजरात एक नबी है। आप नबी, बाप नबी, दादा नबी, परदादा इब्राहिम नबी, सैयदना यूसुफ अलैहि सलातु वसलाम। हजरात रब दे ओ नबी ने भरावां इतना जुल्म कीता है, खुदा दी कसम कुरान आंदा भरावां ज्यादती कीती, जुल्म कीता, लेकिन यूसुफ नबी ने भरावां कोल बदला लिया। बोलो, बदला नहीं लिया, इंतकाम नहीं लिया, भरावां नू शर्मिंदा नहीं होने दिता। हजरात रब दी रज़ा लई मुआफ कर दिता है, दरगुजर कीता है। ए यहूदियां सवाल कीता नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम कोलों, यूसुफ ते उंदा भरावां दा मुक्या मुआमला है। तो अल्लाह पाक ने इस सवाल दे जवाब अंदर 12वां पारा पूरी सूरत यूसुफ नू नाजिल कर दिता है। कुरान अंदर और भी बड़े वाकयात ने, मुकम्मल तफसीर कट्ठा हजरात डिटेल नाल जड़ा वाकया इको ही है वो हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा। यहूदियां दे इस सवाल दे जवाब अंदर कि अगर रब दा ये सच्चा नबी है जवाब देवेगा, अगर ये रब दा नबी नहीं तेनू जवाब नहीं आएगा। हुजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने ते अल्लाह पाक ने सूरह यूसुफ नू नाजिल कीता। अल्लाह फरमांदे ने लक़द कान फी यूसुफ व इखवतिही आयतुल अल्लाह जुल जलाल फरमा रहे हैं। हजरात इधर मेरी तरफ वेखिया जे महबूब जी यूसुफ दे पाइयां दे मुतल्लक जो सवाल करने वाले ने इन्हां वास्ते इस वाकया दे अंदर बड़े जनाब निशानियां तीव्रता ने। गल लंबी है मुकदी मकावा पर आज जमा के आए आंदे ने अब्बा जी यूसुफ नू साडे नाल भेज दिओ, असीं जंगल अंदर लैके जाना चाहते हैं। अब्बू जी सैर ते लैके जाइए। हजरात मेरी तरफ वेखिया जे गल ध्यान न सुनिया जे बार बार अब्बा जी नू कह रहे ने ते अब्बू आंदा काला इन्नी, इधर मेरी तरफ देखो, काला इन्नी ला यहज़ुनुनी अन तज़बहू बिही व अख़ाफ़ु अन यअकुलहु ज़ि'ब व अंतुम अन्हु गाफ़िलून। बाप आंदा पुत्रो मैनू डर है, मैनू खतरा है, तुसा किते गाफल हो जावो ते मेरे पुत्र यूसुफ नू भेड़िया ही ना खा जावे। सारे परा बोल के जवाब देंदे ने कालू ला इन अकल हुज़िब व नहनु उसवा इन्ना इज़ल खासिरून। अब्बू जी जे साडियां हुंदियां नहनु उसबा व नहनु उसबा, इतनी मजबूत जमात साडे हुंदियां भरा यूसुफ नू भेड़िया खा गया, फिर साडे जम्मन दा फायदा ही नहीं, क्या असी नकम्मे हैं। हजरात तसल्लियां दे रहे ने फलम्मा ज़हबू बिही व अजमऊ अन यजअलू फी ग़याबतिल जुब्बे व अवहैना इलैहि लतुनब्बियन्नहुम बि अमरिहिम हाज़ा व हुम ला यशऊरून। जो होया सो होया, पर मिन्नतां कर
کردے رہے ابا جی من جاندے نے حضرات ادھر میری طرف ویکھیا جے سیدنا یوسف دی تیاری کروائی عمر 12-13 سال دیئے اینا اپنے دیگر بیٹیاں دے نال جناب یعقوب نبی نے یوسف نو الوداع کیتا ہے تے کنان شہر تو باہر نکل آئے نے نوجوانوں تے میرے بزرگوں گل سنیا جے کنان شہر دے باہر ایک بوہڑ دا درخت ہے بہت پرانا بڑا بوہڑ دا درخت ہے اس درخت دے نیچے حضرت یعقوب نبی کھڑ گئے پترانو حضرت یوسف نو پتران دے حوالے دیگر بیٹیاں دے حوالے کر کے دعاواں کر کے توڑ دیتا ہے ایک روایت اندر ہوندہ ہے یہ جناب یوسف نبی دی چھوٹی جی بہن نکی جی بہن جن دی حضرات جندہ نام دینا جندہ نام ہے یہ بھی ابو دے نال دوڑ دی اس بوڑ دے درخت تک آئی ہے حضرات درخت دے نیچے حضرت یعقوب علیہ السلام اپنے بیٹے یوسف نو پراوانا الوداع کر کے ایتھے جناب انتظار کری جاندے کسے کہا بابا جی تو سا واپسی کیوں نہیں جاندے تے رو کے آندے نے اللہ جانے کی گالے آج میرا کرے جانو جی نہیں کردہ تے میاں عبدالستار نے جملے بڑے کمال دے بڑے دکھی درد پرے جملے لکھے اے 2-4 جملے سنو تے گل نتیجے تے پہنچائیے پیو دی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں ادھر بیکھو پیو دی بیٹھے رستے اوپر تے شام نماشاں پیاں تے غم دے نال یعقوب نبی نو کئی دلیلاں گئیاں اٹھ بیندہ تے مڑ ویکھے شالا خیری آون جس دی طلب یعقوب نبی نو اوٹیو نو کھووچ سٹی جاون تے میاں صاحب آندے نے جس رکھ ہیٹھوں رکھ درخت نو آندے نے جس رکھ ہیٹھوں نبی خدا دے یوسف نو بھائیاں نال رلایا اس رکھ ہیٹھوں نبی خدا دے گھر وال پیر نہ پایا لے او پیارے یوسف حوالے رب دے تے جویں اللہ چاسی اس نو جد منظور ہو سی وہ آپے جا ملا سی رکھ نال ٹیک لگا کے بیٹھے چھم چھم ہنجو جاری ویکھن کنڈ تے کرن دعاواں خیر کرے رب باری ہتھی دفن جنانو نوجوانو تے میرے بزرگو جیڑا فوت ہو جائے جنہوں خود دفن کرو حتیٰ نہ غسل دے کے جنازہ پڑھ لو مٹی پالو واپسی دی آس مک جام دیئے تے جنہ دے جوان بیٹے جوان ویر گم ہو جان انہ دیا تانگاں تے پل پل ستان دیا نے ہتھی دفن جنانو کریے لتھی آس انہ دی بچھڑ گیا دی تانگ ہمیشہ تے پل پل یاد دلان دی ابا درخت نال ٹیک لا کے روئی جمد ہے پراواں یوسف نو موٹیاں تے چکے ہے حضرات ابا جی دے سامنے محبت اظہار کر رہے لے کے تر دے پہ تے تر دیاں جدوں ابا جی تو دور چلے گئے ابا نظر نہیں ہوندہ پتر ویندے نے ابو نظر نہیں ہوندہ تے ابو ویندے بیٹے نظر نہیں ہوندے اکھاں تو جلو گئے اینا پراواں جناب یوسف نو جن موٹیاں دی
تے چایا انہیں چک کے زمین تے ماریا نال ٹھڈے مارن لگ پیا دوجا چپیڑا مارن لگ پیا یوسف آندہ بھائیو کی بن گیا یار کیوں مار دے ہو کی غلطی ہے کوئی چپیڑا مار دے کوئی کسنے مار دے کوئی چک چک یوسف نو زمین تے مار دے یوسف آندہ یار انہیں تے چم دے پہ موڑیاں تے بٹھام دے ان چک چک کے مار رہے ہو آندے نے تینو خواباں بڑیاں ہوندیاں ابا تیرے نال پیار بڑا کر دے اسا تینو قتل کر دیاں گے ابا جی دا چہرہ رک ساڑی طرح مڑ پائے گا کوئی چپیڑا مار دے کوئی یوسف نو ٹھٹے موچو خون وگ پیندہ اے رخسار لال ہو جاندے نے پکڑ بھیراواں تے مار چپیڑا لال کی تے رخسارے پکڑ بھیراواں اوے مار چپیڑا تے لال کی تے رخسارے چک چک مارن دھرتی اتے زخم لگے تن سارے یوسف کہندہ اے مارو نہیں یوسف کہندہ اے مارو نہیں ابا سنے رو مرضی رحم کرو تسا میرے اتے رب تو آڈے تے کرسی جو جمیں مصیبت اس دن گزری ذکر بیان نہ تھیندہ نو کو پینڈا شہر کے نانو تے یوسف گیا مریندہ یوسف مارا کھاندیا سب تو وڈا پرا جیندہ نام یہود ہے انو چمڑ گئے آندنے پائی جان کی قصور میرا اتنا ظلم تھے نہ کرو وڈا پرا چھوٹے انو کہن لگ پیا یار قتل کرنا ہے کھوچ سٹنا ہے جنگل چھاٹے آنا ہے ایک اللہ کیتیاں اے تشدد کیوں کر رہے ہو اتنا ظلم نہ کرو تے میاں عبدالستار آندے نے وڈا پرا چھوٹے انو کئی جاندہ ہے کہ یہودا اے مڑ کے ویکھو تے ابے روندے تائیں کہ یہودا مڑ کر ویکھو تے ابے روندے تائیں ترس کرو تے چھٹ دیو یوسف ایک کام چنگا نہیں انہا کرتا اتار لیا تو یوسف اندر یار کرتا کیوں اتاری جاندے ہو ویرو کرتا تے نہ اتارو انہا کمیز اتار کے رسیاں پائیاں کھو اندر لٹکا رہے نے سیدنا یوسف نبی نے کھودے منڈیر نو پکڑے ہے کنارے نو ہاتھ پایا انہا پتھر مارے چھڑیاں مار مار سیدنا یوسف دیاں انگلہ زخمی کر دیتیاں رسی کٹی تے کھودے اندر سٹ دیتا اللہ پاک فرمان دینے جبرائیل جلدی چلا جا کے میرے یوسف نو مہمان بچا بنا کے نیچے پتھر تے لے جا پتھر تے پہنچایا اللہ فرمان دینے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّيَنَّهُمْ بِأَمْرِهِمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ یوسف پراون ہے جو تیرے نل کیتا ہے دل چھوٹا نہ کری ایک وقت آئے گا اے تیرے پراو آجز ہو کے نیویاں پا کے تیرے دربار اندر کھڑے ہونگے انہا جی میں نیوہ سٹی ہے میں نو رب کنے کہنا ہے جی اچھا نہ کر دیواں انہا کرتے نو خون لائے ہے قرآن آمد ہے وَجَاؤُ أَبَاهُمْ إِشَاعِي يَبْكُونَ قَالُوا يَا أَبَانَا
इन्ना ज़हबना नस्तबिकु व तरकना यूसुफ इंदा मताइना फ़अकलहु ज़िब व मा अंत बिमुअ्मिनिन लना वलौ कुन्ना सादिकीन। शाम नू रोंदे पिटदे अब्बा जी को चले गए, अब्बू जी असां दूर चले गए, तेरे पुत्र यूसुफ नू भेड़िया खा गया, असां सच्चे हां पर तू मनना नहीं। कुर्ता अब्बू जी नू दे के आंदे ने, तेरे यूसुफ दा ए कुर्ता खून वाली निशानी, कुर्ता खून नाल लथपथ निशानी बची। वजाऊ अला कमीसिही बिदमिन काज़िब, जदों कुर्ता झूठा जिन्नू खून लगे है, अब्बा जी ने खोले है, पुत्रां दे मत्थे ते पसीना। बाप आंदा पुत्रो पहले पिगार ने कुर्ता ला लिया, फिर यूसुफ खा लिया, कुर्ता ते नहीं हो फटिया, यूसुफ किवें खा लिया। जनाबे याकूब नबी नाले रोई जांदे नाले कही जांदे, काला बल सव्वलत लकुम अनफुसुकुम अमरा व सब्रुन जमील। तुसी कहो बिगहाड़ा खाता ते यूसुफ बदर मुनीरा, ए कुर्ता किवें रेया सलामत ते क्यों ना हो गया लीरा। ओ बिगहाड़ तू साडे नालों ते निकलिया अजब नियारा, कुर्ते दा ते बे अदब नहीं होयो ते यूसुफ खा गयो सारा। बाप आंदा फसबरुन जमील, इधर किए एक गुजरन वाला काफला गुजरिया, हजरात मेरी तरफ वेखिया जे, इन्हां खूह पानी भरन दी नीयत नाल खूह दे अंदर बोका सुटिया। अल्लाह फरमांदे ने यूसुफ बोके ते बैठ, बोके अंदर बह के हजरात वो रस्सी नाल बाहर कढ़िया गया ते यूसुफ नजर आए। काफले वांदियां, काफले वाले आंदे ने बड़ा प्यारा बच्चा गुलाम मिल गया, खुशियां मना रहे, पर आ सज्जे खब्बे अगे मंदिर वेंदे फिरदे ने, डांगा लैके आ गए, आंदे ने पकौड़ा गुलाम अच्छी तरह बन लो ते सानू पैसे दे दियो। ना होन दे बराबर पैसे लैके यूसुफ नू बेच दिता। यूसुफ विकदा विकांदा मिस्र पहुंचे है। मिस्र काफले वाले मंडी अंदर बोलियां लाइया, गल लंबी हजरात, हुण मैं गल मुकान लगा। अजीजे मिस्र आए, पैसे दे के यूसुफ नू खरीदे है, करे लै गए। बीवी नू आंदे ने इंदी अच्छी तरह परवश कर, कोई नफा देवेगा अल्लाह इंदे विचों नफा देवेगा। यूसुफ ने जवानी अंदर कदम रखिया, बीबी जनाबे यूसुफ नू बंद कमरे अंदर लै गई, ताले लाए, बूए बंद। आंदी वे यूसुफ तू बड़ा सोना, तेरा हुसन बड़ा प्यारा, तेरी अखां बड़ियां प्यारियां। फरमाया अखां बेनूर हो जाणगियां, हुसन मट्टी अंदर जाएगा। वे आंदी है काल हाई तलक, यूसुफ नबी आंदे ने काल माज़ल्ला, नाल फरेब ले आई मिनू ते अंदर वाड़ ज़ुलेखा, छोड़ पल्ला मैं बाहर जावा ते ना कर खार ज़ुलेखा। आप पैगंबर बाप पैगंबर ते जद पैगंबर मेरा, हक मेरे विच ठीक इरादा ते नहीं ज़ुलेखा तेरा। हजरात इन्हें कहा अगर मैनू राजी ना करेगा जेले जाएगा। यूसुफ नबी ने बेहयाई पसंद नहीं की, जेल चले गए। कुरान आंदा रब ते नबी दा कसूर कोई नहीं, गलती कोई नहीं, बेगुनाह जेल अंदर गए। 12 साल जेल कट्टी। बादशाह वक्त दे बादशाह दे ख्वाब दी तबीर दसी, वो आंदा इंज दी अजीम हस्ती इनू बाहर कड्डो। यूसुफ आंदे ने पहले मुआमले दी तहकीक
تحقیق کرو او معاملہ جدو تحقیق کیتی گئی بیبیاں جھوٹیاں نکلیاں یوسف سچا فرمایا ہون ٹھیک ہے بادشاہ نے وزیر خزانہ بنایا وقت آیا بادشاہ فوت ہو گیا یوسف نبی علاقے دے بادشاہ بن گئے حضرات ادھر باپ یوسف دی جدائی اندر رو رو کے وَبِيَزَّتْ عَيْنَاهُ اکھاں دی بنائی ختم ہو گئی یوسف نے کئی مرتبہ رکا خط ابو دی طرف لکھنا چاہیا اللہ فرماندے نے یوسف اجے نہیں کچھ انتظار کر اجے خبر نہیں ہوں دینی اجے نہیں ہوں دسنا حضرات مقدی مقامہ وقت آیا کہت سالیاں دا دور شروع ہو گیا او پرا جنہ یوسف تے ظلم کیتے زیادتیاں کیتیاں باپ بیٹا یوسف یعقوب علیہ السلام دونوں پیو پتر حضرات بعد روایات اندر ہوندہ 23 سال جدا رہے بعض آندے نے 18 سال حافظ ابن کثیر آندے نے 40 سال ایک دوجے تو جدا رہے سکے پرا حضرات پرا غلہ لین لئی اناج لین لئی مصر آئے یوسف نبی تخت بیٹھے پہچان لیا اینا یوسف نو نہیں پہچانیا یوسف نے اینا پراواں نو پہچان لیا خدا دی قسم لوگو ویر ویرہ کل بدلے نہیں لیندے ویر ویرہ کو انتقام نہیں لیندے یوسف چاندے بوٹیاں کھلار دیندے جیلے پیج دیندے باواں لوا دیندے پھائے چڑھا دیندے نانا پہچان لے ہے لیکن کچھ نہیں والقاسمین الغیظ والعافین عن الناس اے آندے نے مصر دیا شاوہ غربت بڑی پونجی تھوڑی ہے کوئی آٹا دانا اناج بھی دیتا پونجی والے پیسے بھی واپسی فرمایا کوئی ہور پرا ہے تی اگلی وری لے آیا جے آندے نے بنیامین اندے حصے دا اناج دیاں گے اگلی وری بنیامین نو لے آئے حضرات ادھر ویکھے آجے ہن بنیامین نو رکھن واسطے بہانے دے نال اون دی بوری اندر ایک سامان اندر برتن ٹوپا رکھوایا کہ آ ٹوپا گم ہو گیا بنیامین دی بوری وچوں نکلیا حضرات عزیز مصر دا بادشاہ جناب سیدنا یوسف نبی آندے نے اے میرے کل رہے گا قید بن کے تساں جاؤ سارے پرا مصر تو کنان آئے آندے نے ابا جی تیرے پتر بنیامین نے چوری کر لئی چوری دے کیس اندر پھڑیا گیا حضرت یعقوب نبی اگے یوسف دی جدائی اندر روندہ پہ ہے خدا دی قسم رو رو کے اکھان دی بنائی مک گئی تے ہن دوجا غم بنیامین دا آندے نے پترو رکا خط لکھنا وہاں جاؤ مصر دے بادشاہ نو میرا رکا دے آجے ہو سکتا میرا رکا پڑھ کے وہ بادشاہ میرے بیٹے بنیامین نو چھوڑ دے وے حد سیدنا یعقوب نبی نے رکا لکھے ہے خط لکھیا پتران دے ہاتھ حضرت سیدنا یوسف دی طرف روانہ کیتا مصر دے بادشاہ دی طرف سیدنا یوسف نبی نے ابو دا رکا پڑھیا حضرات اینج پڑھے ہے تے پڑھی جاندے روئی جاندے ابو دی درد پری چٹھی نالے پڑھی جاندے نالے روئی جاندے لکھیا کیے میاں عبدالستار مرحوم رحمت اللہ نے ترجمہ کر دینے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچھیری ابراہیم خلیل ربانا تے جد مبارک میری پڑھ بسم اللہ اس تو پچھے تے لکھا سلام تو سانو اور مصر دیا شاوا میرا نام یعقوب ہے ابا جی اسحاق دادا ابراہیم تیرے نام دا نہیں پتا یار تیرے نام دا پتا ہوندا میں ایتھے درج کر کے تینوں مخاطب کردہ سیدنا یوسف نبی ہے جملہ پڑھ کے روئی جاندے ابا جی جندے نام دا توانوں نہیں پتا او کوئی اور نہیں تو اڈا اپنا سکا بیٹا یوسف ہے جندہ بچپن اندر بڑے چاوانا نام رکھیا پڑھ بسم اللہ اس تو پیچھے تے لکھا سلام تو سانو
اے بادشاہوا ملک مصر دے تیرا یاد نام نا آسانو تے حضرات اگلا جملہ جدی اندر دکھ بڑا ہے سیدنا یوسف ابو دی درد بری چٹھی پڑھ دے اگے لکھیا کی ہے اول یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی بادشاہوا اول یوسف دل بر جانی تے میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا تے مڑ کے آیا کھیڈن گیا تے مڑ کے آیا نہیں تے خبر نہ لگی کائی اول یوسف سنیے باپ اند ہے میں پترہ کل سنیے جنگل ویچ بگہاڑاں کھاتا جنگل ویچ بگہاڑاں کھاتا تے یوسف دل بر جانی کرتایو صدا خون دا بھریا تے میرے کول نشانی جو کچھ اس دی بادشاہ جی جو کچھ اس دی بوری وچوں تے نکلے مال تو ساڈا ایک کم بنی امین نہیں کیتا اے ہے یقین ساڈا بڑے باپ دا ترلا من لے واسطہ من لے میرا یقین کر میرا پتر چور نہیں ساڈا خاندان چوراں دا خاندان نہیں اے مصر دے بادشاہوا میں آپ نبی میرا باپ اسحاق نبی میرا دادا ابراہیم نبی میرا تایا اسماعیل نبی اور مصر دے شاوا میرا دادا ابراہیم نبی سی بالدی چیخا اندر میرے دادا ابراہیم نے چھال ماری آگ نے میرے دادے دا بال بھی باقا نہیں کیتا وہ ابراہیم میرا سکا دادا سی میرے دادا جی نے میرے تائے اسماعیل نبی دی گردن تے چھری رکھی چھری نے بال بھی نہیں کٹیا وہ میرا تایا سی شاوا مصر دے آباد شاوا ساڈا خاندان چوران دا خاندان نہیں میرا ترلا من لے میرے واسطے من لے میرے بنی امین نو چھڑ دے بادشاہوا اگر میری گل نہ مننے گا ایک ہتھیار میرے کول ہے وے او بددعا والا کتے میں تیرے خلاف بددعا لی ہاتھ نہ چک لوں سیدنا یوسف ابو دے ترلے چٹھی درد دکھاں پری چٹھی پڑی جام دے اول یوسف حضرات پڑی جام دے لے اپنا تذکرہ پڑیا روئی جام دے برا بنی امین دا تذکرہ پڑیا جو کچھ اس دی بوری وچوں تے نکلے مال تو ساڈا ایک کم بنی امین نہیں کیتا اے ہے یقین ساڈا تے یوسف رو کے جوڑ جوڑ ہل گیا آج 40 سال ہو گئے حافظ ابن کثیر آمدے نے تے یوسف رو کے آمدہ ہے اللہ ہن بڑے دن ہو گئے ہن میں نو اجازت دے دے یا اللہ میں راز کھول دیا اللہ پاک فرمان دینے یوسف تینو اجازت ہے ہن دیر کرن دی کوئی لوڑ نہیں راز کھول دے سیدنا یوسف جڑے پرا سامنے کھڑے نے او جنہ ظلم کیتا ہے جنہ ماریا جنہ زیادتیاں کیتیاں وہ سامنے کھڑے نے یوسف سارے پراوانوں مخاطب ہو کے اندے نے بھائیو قالا حل علمتم ما فعلتم بیوسف و اخی ہے اس انتم جاہلو کیا انداز ہے حضرت یوسف اندرو بھائیو او پرانیاں گلہ کچھ یاد ہے جے تو سا یوسف نال کیتا جہالت اندر لا علمی سختی نہیں دمکی نہیں لا علمی دی اندر خود ہی کہہ دیتا لا علمی دی اندر جہالت اندر یوسف نال تو سا کیتا
جدوں انہاں لفظ یوسف سنے پنجابی جاندے نے توتے اڑ گئے پیراں تھلوں زمین نکل گئی ایک دوجے نو آندے نے انہوں کیویں پتہ ہے کھوچ سٹیا ظلم کیتا چپیڑا ماریاں چک چک ماریا انہوں کیویں پتہ ہے او تے اسی جاننے یا رب جان دے اجے مشورہ کر دے پینے روایات اندر آندے سیدنا یوسف نے اپنا سر تے جڑا تاج لیا لا کے انج سیر تے رکھ دیتا ایک بول کے آندہ ویرو اوے پراوو غور نل ویکھو اے بادشاہ نو ویکھو اے جدوں مسکران دے گفتگو کر دے ابا جی یعقوب نال ملدہ جلدہ اوے ویرو ان دی نک ویکھو اکھاں ویکھو متھا ویکھو ابا جی یوسف نال ملدہ جلدہ اور سارے پرا مشورہ کر کے بول کے آمدے نے بادشاہ ساڑا بچپن دا بچھڑے ہویا ویر کتے تے نہیں قرآن آمدہ سارے کئی جاندے کالو اِنَّكَ لَأَنْتَ یوسف اے بادشاہ ساڑا بچپن دا بچھڑے ویر ساڑا پرا کتے تو یوسف تے نہیں ہو کتے یوسف تے نہیں ہو حضرت یوسف جلدی نال بول کے آمدے نے کالا انا یوسف وحازاں اخی ہاں بھائیو میں تو اڈا پرا یوسف ہاں اے میرا ویر بنیامین تے نالی فرمایا قد من اللہ علینا اے میرے رب دا فضل تے میرے رب دیا رحمتانے انہو من یتکے ویسبر فإن اللہ لا یسیع اجر المحسنین اے صبر دا تقوی دا اللہ کل ڈرن دا بدلہ ہے نیکو کاران دا بدلہ رب کدے ضائع نہیں کردہ حضرات میری طرف کھیا جے جنہ مارے ہے جنہ ظلم کیتا ہو نیوی پائی روئی جم دے یوسف بدلہ لے گا ہن تونا لو آئے گا جیلے پیجے گا کی کرے گا سارے روک کے آندے نے یوسف کالو تاللہ لقد آسرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِعِينَ یوسف اللہ دی قسم رب نے تینوں ساڑے تے برتری دیتی یار ساڑے کل غلطی ہو گئی ہن کی کریں گا یار اسا ندامت پریشانی دی وجہ نال سانو ندامت غلطیاں خطاواں اسی غلط ساں یوسف خطاواں ہو گئیاں خدا دی قسم یوسف نے پراواں نو ذلیل نہیں ہو کیتا نوجوانوں پسرور والے ہو بڑے آنے والے ہو آخری میرا پیغام خدا دی قسم یوسف نے پراوانو ذلیل نہیں کیتا رسوا نہیں کیتا مزید شرمندہ نہیں ہون دیتا ایک گل میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا یوسف نے مزید شرمندہ نہیں ہون دیتا فوراں بول کے اندر پائیو کالا لا تشریب علیکم اليوم شرمندہ نہ ہو ندامت دی کوئی گل نہیں یار او پراواں تو بدلے نہیں لیندے پراواں نو ذلیل نہیں کر دے پراواں نو رسوا نہیں کر دے پراواں دیاں باواں ہویا کر دیاں نے کالا لا تشریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین اے پراوو میں رب واسطے تو انو معاف کیتا اللہ کرے رب بھی تو انو معاف کر دے وے خدا دی قسم بدلہ نہیں انتقام نہیں مکہ فتح ہویا آقا فرماندے نے مکے والے ہو میرے بلال تے ظلم کرنے والو میرے سمیہ دے دو ٹکڑے کرنے والو میرے باپ جیسے چچا دے ٹکڑے کرنے والے ہو میرے خبیب نسولی چڑھان والے ہو میری بیٹی دے پیٹ اندر نیزے مارن والے ہو میں نو آقا فرماندے نے مکیوں مجبور کر کے کٹن والے ہو کیڑا دکھے جڑا
तुसा मैनू नहीं दिता, अज दसो उम्मीद की रख दियो। ये आंदे ने अखुन करीम वबनो करीम, महबूब जी भरा भी बड़ा चंगा है, पुत्र भी बड़ा चंगा, रब वास्ते मुआफ कर दियो। आका फरमांदे ने ओही गल अज कवांगा जिहड़ी जनाबे यूसुफ ने अपने भरावां नूं कही, ला तसरीबा अलैकुमुल यौम। भरावां दे बावां ते दर्दी हुंदे ने, और वीर वीरां कोल बदले लिया करदे। बोलो भरावां को इंतकाम लिया करदे। जनाबे यूसुफ ने मुआफ कर दिता है। क्या तुसां भी थोड़ी जी मुख्तसर जिहड़ी गुफ्तगू सुनी है, क्या कुछ पल्ले पे है ते एक छोटा जा वादा कर दिओ, रब वास्ते असीं नाराजगियां मुआफ करांगे, एक दूजे नाल सुलह करांगे। जो गवांडी गवांडी नाल नाराज, भरा भरा नाल, पुत्र बाप नाल, बाप बेटे नाल, रब वास्ते मुआफ करोगे? जरा उच्ची कहो इंशाअल्लाह। बांह खड़ी करो, जरा उच्ची कहो इंशाअल्लाह। दोनों बाजू खड़े करके को इंशाअल्लाह, दोनों बाजू बुकला जू बाहर खड़े करो 4 सेकंड लई, इंशाअल्लाह मुआफ करोगे? उच्ची को इंशाअल्लाह। दरगुजर करोगे? अल्लाह करे रब सानू भी मुआफ कर देवे। मियां नेका भी मर जाना, गुनाहगारा भी मरना है। आखिरी मेरा पैगाम नोट करो, ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंद। निक्की निक्की गल तू लड़ाइयां सब कुछ इत्थे रह जाना है। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदे, हर शैल आखर मिट जाना, हर शैल आखर मुक जाना, एक रहना रब दा नाम बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। ओए अज मिट्टी पैरों थल्ले है, कल मिट्टी थल्ले तू होना। अज मिट्टी पैरों थल्ले है, कल मिट्टी थल्ले तू होना। जद पता है सबना टुर जाना, फिर कादे लई रोना धोना। उड़ीक दियां कबरां बंदिया, उड़ीक दियां कबरां बंदिया, हर शान आखर मिट जाना, एक रहना रब दा नाम बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। ओ जेड़े फुल सवेरे खिड़दे ने, सब शाम नू मुरझा जांदे। दस मैनू खतीबे मिल्लत हजरत अल्लामा ज़हीर शहीद किथे ने रहमतुल्लाह अलैह। दस मैनू कामों की दा भुल अल्लामा हबीबुर रहमान यज़दानी शहीद किथे वे। शेखुपुरे दे दो भुल मौलाना मोहम्मद हुसैन शेखुपुरी, हाफिज अब्दुल्ला शेखुपुरी किथे ने। हजरात दस मैनू जंग दा भुल हाफिज अब्दुल अलीम यज़दानी किथे वे। दस मैनू इलाहाबाद दा बड़ा मिठा खतीब मौलाना मोहम्मद शरीफ इलाहाबादी किथे वे। दस मैनू मौलाना इब्राहिम खादम कसूरी किथे वे। इसलिए ते कहना पवेगा, ओ जेड़े फुल सवेरे खिड़दे ने, सब शाम नू मुरझा जांदे। दावे वादे सब बंदिया एक पल विच रोंद मिटा जांदे। तू मैनू मार मुका बंदिया, हर शैल आखर मिट जाना, एक रहना रब दा नाम बंदिया। ना धुप रहनी ना छां बंदिया, ना प्यो रहना ना मां बंदिया। मुंह चो रब रब करना है, कदे दिल अपने चूवी करया कर। मुंह चो रब रब करना है, कदे मन अपने चूवी करया कर। जो विच कुरान दे लिखिया है,
تو عمل بھی ہوندے تے کریا کر کل 3 ہاتھ تیری تھان بندے کل 3 ہاتھ تیری تھان بندے ہر شان آخر مٹ جانا ایک رہنا رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ شام بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا یار زندہ سو بدوا کی میری گفتگو خونی رشتیاں نو پہچانو بھائی بھائیاں دیاں باواں بھائی جیسا کوئی نہیں اللہ کرے رب العالمین ساڑی آج دی حاضری قبول فرمائے زندگی ری انشاءاللہ باقی کیڑے بڑا ٹائم ہو گیا ان کی سنا کیڑے کہندے پتہ نہیں کیڑے اینی انگوڑیاں توڑے والا صاحب دے لکھے اینی انگوڑیاں چھاواں جگ تے لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دے وانگو کنے درد ونڈون آئے ایویں بوا کھٹ کے کنے آئے ایویں رولے پانا کاواں لب دیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لب دیاں نہیں ماں دا لوگو انت وچھوڑا سینائے پھر آپے ڈگنا آپے اٹھنا پینائے میرا پت بسم اللہ اٹھ پت بسم اللہ دیا پھر دعاواں لب دیا نہیں ٹر جاون ایک وار تے ماواں پڑھو خا رب ارحمہما کما ربائی اب بزرگاں نے جڑے جملے کہنے نو سن لو میرے والد محترم پڑھیا کر دینے ہر بندہ وسیعت کردہ ہے اپنے ورثانو اور 2-3 جملے سن لو وسیعت کراں میں اپنے وارثانو جدوں صد لے مینو خدا پیارے اس زندگی دا اعتبار نہیں دتا رب تے رب دے رسول فرما پیارے مینو نال آواز نہ رو نہ جے نہ نوحہ تے وین کھپا پیارے پانی گرم کر کے مینو غسل دینا پتے بیری دے کچھ رلا پیارے چٹے کپڑے ہون تے بہت ہی اچھا دینا کفن مینو پہنا پیارے کھوتے قبر میری کوئی نیک بندہ کھوتے قبر میری کوئی نیک بندہ 5 وقت کرے جو نماز ادا پیارے کچی قبر مسنون وچ دفن کر کے ثابت قدمی دی کرنا دعا پیارے مینو دفن کر کے کمانو لگ جانا نہ بہنا پھوڑی بچھا پیارے کتے یاد آوے پھر میری کتے یاد آوے مسرور والے ہو بڑے آنے والے ہو کتے یاد آوے پھر میری جنت منگنا ہاتھ اٹھا پیارے فانی دنیا چھوڑ ادریس عتیق آخر چلنا ہی سفر
مکا پیارے وسیعت کرا میں اپنے وارثان جدوں سد لے مینوں خدا پیارے اس زندگی دا اعتبار نہیں دیتا رب تے رب دے رسول فرما پیارے ٹائم کافی اوپر ہو گیا اللہ میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین